سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ سامعین محترم، مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اتھے قرآن پاک ایک رکھ لو میرے تو قبل میری جماعت دے ترجمان اور میری جماعت دا عظیم سرمایہ اور سیالکوٹ شہر دے ایک معروف خطیب ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا امان اللہ مجاہد صاحب بڑے ہی پیارے بڑے ہی اچھے انداز دے اندر شان صدیق اکبر اور صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی
عظمت اور مقام نو تسا احباب دے سامنے بیان کر رہے سن۔ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل قوت بیانی دے اندر صحت دے اندر اللہ برکت عطا فرمائے۔ مولانا عبدالسمیع ساجد صاحب، مولانا حافظ محمد صفدر صاحب اور دیگر رفقاء اپنے اپنے خیالات کا اظہار فرما چکے۔ میرا مضمون اشتہار تے لکھے ہے کہ واقعہ کربلا۔ اینا ایام دے اندر زیادہ تر واقعہ کربلا نو ایک لمحہ چوڑا افسانہ بنا کے لوکاں دے سامنے پیش کیتا جاندا ہے اور نال کیا جاندا ہے اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد۔ یہ مطلب ہے کربلا تو پہلے اسلام زندہ نہیں سی، ہر کربلا کے بعد اسلام کربلا تو پہلے زندہ نہیں سی، اسلام ادو مردہ سی۔ معاذ اللہ اسلام زندہ ہویا ہے تے کربلا تو بعد ہی ہویا۔ یہ مطلب اور معنی ہے۔ اور یہ بھی شعر پڑھیا جاندہ ہے کہ قتل حسین مرگے اصل میں مرگے یزید ہے، یعنی حضرت حسین دی شہادت دا انکار کر دیتا ہے قتل حسین دا لفظ بول کے، کیونکہ قتل اور چیز ہے، شہادت اور چیز ہے۔ دو باتاں۔ تیسرے نمبر تے آیا کہ اسلام دی تاریخ دے اندر صرف کربلا دے شہید نے، اسلام دے اندر باقی شہادتاں جڑیاں نے وہ معاذ اللہ استغفر اللہ انہاں دی قدر و قیمت کوئی نہیں۔ ہجے تک اسلام دی ابتدا بھی شہادتاں تو ہوئی ہے، اسلام دی انتہا بھی شہادتاں تے ہوئی ہے۔ سال دا پہلا دن حضرت عمر فاروق دی شہادت تو شروع ہوتا ہے اور سال دی انتہا جڑی ہے حضرت عثمان دی شہادت تے ہوندی ہے۔ یعنی 26 ذوالحج نو حضرت عمر فاروق نو خنجر وجے، یکم محرم نو حضرت عمر فاروق دنیا تو رحلت فرما گئے۔ سال دی ابتدا عمر فاروق دی شہادت تو ہو رہی اور 18 ذوالحج نو حضرت عثمان بن عفان دی شہادت ہوئی رضی اللہ تعالی عنہ۔ تو ابتدا بھی خلفاء راشدین تو، انتہا بھی خلفاء تو، اور اسلام دا پہلا شہید جدا نام ہے حضرت زید بن ابی حالہ، اینو حرم دے سین دے اندر ابو جال نے لوہے دیاں برچیاں مار کے شہید کیتا ہے۔ یہ زید بن ابی حالہ کون ہے؟ حضرت اما جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے پہلے خاوند دا بیٹا ہے، نبی دا ستیلا بیٹا ہے۔ یعنی سب تو پہلے اسلام دے اندر جنہوں شہید کیتا گیا ہے وہ حضرت زید بن ابی حالہ ہے، اور میرے پیغمبر دی زندگی دا آخری شہید حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ۔ عورتاں دی لسٹ دے اندر، یار توجہ میرے وار رکھو، عورتاں دی لسٹ دے اندر
اسلام دی سب تو پہلی شہیدہ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا نے، جنہاں نو ابو جال نے دو اونٹاں نہ بن کے، ادھر توجہ میرے وال، دو اونٹاں نہ بن کے یہ شرمگاہ دی اندر ابو جہل نے نیزہ مارے ہیں اور اونٹاں نو مخالف سمت وال توڑ دیتا ہے۔ حضرت سمیہ دے جسم دے دو ٹکڑے ہو گئے اور پیغمبر دی زندگی دی آخری شہیدہ حضرت عاتقہ رضی اللہ تعالی عنہا، اس تو بعد بدر دا میدان آیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے 14 صحابہ نے بدر دے میدان دے اندر جام شہادت نوش کیتا ہے۔ پھر اس تو بعد احد دا مارکا آیا، 70 صحابہ رضوان اللہ علیہم اجمعین احد دے میدان چ شہید ہوئے۔ غزوہ خندق آیا، 13 صحابی غزوہ خندق چ شہید ہوئے۔ حنین دے اندر 17 صحابہ نے جام شہادت نوش کیتا ہے۔ خیبر دے اندر 19 صحابہ، بیر معونہ دے اندر 67 صحابہ، بعد نے 70 بھی کیا ہے۔ بنی لحیان دے اندر 10 صحابہ، تبوک دے اندر 6 صحابی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور دے اندر 256 صحابہ نے جام شہادت نوش کیتا ہے۔ اگے خلفائے راشدین دا دور آیا، حضرت ابو بکر صدیق دی خلافت دے اندر 2500 صحابہ نے جام شہادت نوش کیتا ہے۔ حضرت عمر فاروق دی 10 سالہ خلافت دے اندر 14,000 صحابہ نے جام شہادت نوش کیتا ہے۔ حضرت عثمان دی 12 سالہ خلافت دے اندر 16,000 صحابی شہید ہوئے۔ حضرت علی دے دور دے اندر جنگ جمل ہوئی، 37,000 صحابہ نے جام شہادت نوش کیتا ہے۔ انہاں سارے صحابہ دی لسٹ تیار کرو شہداء دی، سال دے دن تھوڑے نے تے شہید ایک ایک شہید تے بھی ماتم کیتا جائے معاذ اللہ تے دن کٹ جاندے نے، شہید ود جاندے نے۔ اگر اسلام چ ماتم کرنا، رونا پٹنا اگر جائز ہوندا تو پھر سالہ سال ہی گزر جاندے۔ تو اس واسطے دوستو صرف کربلا دے شہداء نو سامنے نہ رکھو، اور میں انشاءاللہ تعالی ایدی حقیقت نو تسا احباب دے سامنے عیاں کرنا۔ اللہ تعالی سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ بڑی ہی توجہ دے نال یار کی گل ہے، تھانوں کوئی انسان والے کام کرو، کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے، کدی کوئی کو کام لے کے آئے۔ توجہ ادھر میرے وال رکھو، اگر نہیں تو میں دعا کر دینا۔ اب آ جاؤ یار، توجہ ادھر، توجہ میرے وال۔ اس واسطے انتہائی اہم باتاں نے جڑیاں میں تساں احباب دے سامنے گوش گزار کر رہے ہیں۔ یہ مضامین ایویں تیار نہیں کیتے جاندے، بڑی محنت نہ تیار ہوندے نے۔ توجہ ادھر میرے وال رکھو۔ اسلام دے اندر شہید دی عظمت، شان، مقام بالکل عیاں ہے۔ جس طرح صبح سورج چڑھتا ہے نا تے سورج چڑھتے نو ساری کائنات ویندی ہے، کسے اکھ دے کولوں لکیا چھپیا نہیں رہندا۔ اس طرح جڑا شہید مارکے دا، اسلام دا شہید، میرے پیغمبر نے اونا دی عظمت بیان کیتی ہے، قرآن نے بھی اونا دی شان بیان کیتی ہے۔ کس طرح؟ اللہ پاک فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ،
انہاں نو تسی مردہ نہ کہو جیڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے. شہید شہادت وچوں ہے جدا مانا گواہی ہے. شہید شہادت وچوں ہے جدا مانا گواہی ہے. کوئی گواہی اپنی انگل نہ دیندا، کوئی گواہی اپنے قلم نہ دیندا، کوئی گواہی اپنی زبان نہ دیندا. تے شہید گواہی دیندا اپنا گلا کٹوا کے دیندا تے اپنا خون بہا کے دیندا ہے. اس واسطے اللہ کہندے نے جڑے میرے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے انہاں نو تسی مردہ نہیں کہنا، انہاں نو تسی مردہ نہ آکھیا جے. کیوں؟ ولکن لا بل احیاء ولکن لا تشعرون. اللہ دے ہاں زندہ نے، تسی انہاں دی زندگی دا شعور نہیں جے رکھ دے. قرآن دا دوجا مقام وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. فرمایا گمان نہ کرو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے امواتا انہاں نو مردہ نہ آکھو بل احیاء عند ربہم، وہ اپنے رب دے ہاں زندہ نے. تسی انہاں دا زندگی دا شعور نہیں جے رکھ دے. اللہ دے ہاں زندہ نے. بل احیاء عند ربہم یرزقون. فرمایا اللہ دے ہاں او زندہ نے، رب دے ہاں او رزق دیتے جاندے نے. او دی تشریح حدیث جگہ دے پیر فرماندے نے، میں ترجمہ کر دیواں. جیڑا شہید ہے اے دی روح سبز رنگ دا پرندہ ہوندا ہے، او دی پوٹ دے اندر ہوندی ہے. او پرندے کندیلا زمین تے آسمان دے درمیان لٹکیاں نے، انہاں کندیلا دے اتے پرندے بیندے نے، سارا دن جنت چو کھاندے نے تے جنت دے وچوں ہی پیندے نے. اللہ اکبر کبیرہ. او پرندے جنت چ رہندے نے، جنت دے وچوں کھاندے نے. اس واسطے بل احیاء عند ربہم یرزقون. آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ ورسولہ وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو حل ادلکم علی تجارت، کیا میں تھانو خبر نہ دیا ایسی تجارت دی. اللہ اکبر کبیرہ. وہ تجارت دی پہلی شک کی ہے، فرمایا تلجیکم، اللہ تھانو نجات دے گا اس تجارت دی وجہ تو. تلجیکم من عذاب علیم. اللہ عذاب علیم دے کولوں تھانو نجات دے دین گے. تے پھر اس تو بعد اگے جنہ شکاں تے عمل کرنا ہے تے نجات ملے گی. انہاں شکاں دے وچوں پہلی کی ہے، فرمایا تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ. ایمان لے اونے اللہ تے او دے رسول دے اتے، جہاد کرنا اللہ دے رستے دے اندر، اپنے
مالاں دے نال تے جاناں دے نال. اللہ فرماندے نے پھر کی فائدہ کی ہوئے گا؟ فرمایا ذالکم خیر لکم، اے چیزاں تھوڑے واسطے بہتر نے. فرمایا فائدہ کی ہے جہاد دا، مال تے جان اللہ دے رستے دے اندر لٹان دا. فرمایا یغفر لکم ذنوبکم، اللہ دے میں تھوڑی جان تے مال دے عوض دے اندر میں تھوڑے زندگی دے پہلے گناہ معاف کر دیاں گا. وَيُدْخِلْكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، اللہ دے پھر میں تھوانو داخل کراں گا ایسی جنت دے اندر جدے اندر نہراں وی چل دیاں نے. کنانو؟ شہیدانو. اچھی بولو کنانو؟ شہیدانو. ابن ماجہ جگہ دے پیر فرماندے نے، آؤ نظرہ غور کرو، کتاب الجہاد سنن ابن ماجہ باب فضل الشہادت فی سبیل اللہ، باب بنے جگہ دے پیر دی حدیث ہے. آقا علیہ السلام فرماندے نے اللہ شہید نو 6 انعامات نہ نواز دے دے نے. کنے انعامات نہ؟ 6 انعامات نہ نواز دیندے نے. حضرت مقدام بن مادی کرب عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مادی کاربہ نبی دے صحابی نے آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا للشہید عند اللہ 6 خصال یغفر له فی اول دفعۃ من دمہ ویرا مقعدہ من الجنۃ ویجار من عذاب القبر ویامن من الفزع الاکبر ویحلى حلۃ الایمان ویزوج من حور العین ویشفع فی 70 انسانا من اقاربہ. جگہ دے پیر فرماندے نے شہید نو پہلا انعام جڑا ملدا ہے اوے وے یغفر له فی اول دفعۃ من دمہ، جدرو شہید دا گلا کٹیا جاندا ہے او دے خون دا قطرہ زمین تے نہیں ڈگدا، اللہ شہید دے سارے گناہ معاف کر دیندے نے. تے دوجا انعام سن لو دے نال کی ہے، فرمایا وَيُرَى مَقْعَدَهُ مِنَ الْجَنَّةِ، اللہ شہید نو دا ٹکانہ بھی جنت وکھا دیندے نے. فرمایا وَيُجَارُ مِنْ عَذَابِ الْقَبْرِ، جگہ دے پیر فرماندے نے شہید نو عذاب قبر بھی نہیں ہوئے گا. وَيَامَنُ مِنَ الْفَزَعِ الْأَكْبَرِ، قیامت دے دن جدو ہر پاسے قبراہٹ ہی قبراہٹ ہوئے گی، شہید قیامت دی جب تو بڑی جڑی قبراہٹ ہے اللہ او دے کولو انو محفوظ رکھ لین گے. فرمایا چوتھی گل وَيُحَلَّى حُلَّةَ الْإِيمَانِ، فرمایا قیامت دا دن شہید نو ایک ایمان دا حلہ پہنایا جائے گا. وَيُزَوَّجُ مِنَ الْحُورِ الْعِينِ، ایدہ حورا دے نال موٹیاں موٹیاں اکھاں والیاں حورا دوجی روایت دے اندر آندا ہے اللہ شہید دا 72 حورا دے نال نکاح کر دیں گے. تو چھویں گل کیڑی ہے سن لو، وَيُشَفَّعُ فِي 70 انسانا من اقاربہ، 70 بندے جڑے ہون دے اے دے خاندان دے جنہ تے جہنم واجب ہوئے گی، شہید انہاں دی سفارش کرے گا. اللہ انہاں 17 بندیاں نو شہید دی سفارش دی وجہ تو جنت عطا کر دیں گے. تکبیر. ایک حدیث اور سن لو، حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے ما من مجروح یجرح فی سبیل اللہ، قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ اللہ دے رستے دے اندر شہید کر دیتا جاندا ہے جنوں زخم آندے نے واللہ عالم بمن یجرح فی سبیلہ الا جاء یوم القیامہ
قیامت دا دن ہوئے گا تے شہید آئے گا یہ جسم تے کٹ لگے ہون گے یہ جسم تے زخم ہون گے انہاں زخماں دے وچوں خون چلدا ہوئے گا جگہ دے پیر فرماندے نے وجرہ کاہیت یوم جرہا اللون لون دمن والریح ریح المسک فرمایا ویکھن نو شہید دا خون ہوئے گا لیکن اس خون دی خوشبو جڑی ہے جنت دی کستوری نالوں بھی ود ہوئے گی یہ ہے شہید اسلام دا ایک شہید نہیں ہزاراں شہید نے ایک ہی شہادت نو سامنے رکھ کے کہنا کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اور حضرت آدم دنیا تو چلے گئے جدو آئے اسلام زندہ چلے گئے پھر بھی اسلام حضرت نوح دنیا تو چلے گئے اسلام آئے دنیا چ اسلام زندہ حضرت ابراہیم دنیا تو چلے گئے اور لوگوں آئے تے اسلام زندہ دنیا دے انہاں دے جان تو بعد بھی اسلام زندہ 1,24,000 انبیاء دنیا تو چلے گئے اسلام پھر بھی زندہ ہے میرے پیغمبر دے صحابہ دنیا تو شہید ہو گئے اسلام پھر بھی زندہ ہے آمینہ دا لال دنیا تو چلا گیا انہاں دے آن دا بھی اسلام زندہ ہے انہاں دے جان تو بعد بھی اسلام زندہ ہے اسلام نے قیامت تک زندہ رہنا اسلام مردہ ہو سکتا کربلا نہ اسلام دا تعلق کوئی نہیں تو جے کربلا ہی منی جاواں پھر بدر دی جنگ کدھر کھڑا جے کربلا ہی منا تے احد دی جنگ کدھر جائے گی جتھے میرے پیغمبر تے دندان مبارک شہید ہوئے لوہے دی کھود جگاں دے پیر دے سر دے اندر کھب گئیاں کڑیاں نبی نے صحابی نے انہاں کڑیاں نو پٹیا دنداں دے نال کھود نو پٹیا جے میں کربلا دے شہداء نو مننا پھر امیر حمزہ دی شہادت کدھر جائے جنہوں میرے پیغمبر کی زبان نبوت نے سید الشہداء دا لقب دیتا ہے وہ بول دے نہیں کوٹلی لوہارا لے ویکھ لا اسلام دے شہید تے انے کو نے ادھروں شہید ہے دنیا تو جاندا ہے او دا خون جیڑا زمین دے اتے سکدا بھی نہیں تے جگاں دے پیر فرماندے نے آسمان دے اتوں 2 حوراں آ جاندیاں نے انہاں دے کول بڑے بڑے سونے قسم دے رومال ہوندے نے او شہید نو اس طرح چھپا لیندیاں نے جویں مرغی اپنے بچے نو پراں دے تھلے چھپا لیندی ہے شہید دیاں عظمتاں بڑیاں نے پر ایک شہید نہیں سن لو ایوی تے میرے پیغمبر دا صحابی شہید ہے یہ دا نام ہے حضرت عمر بن جموع قید رضی اللہ تعالی لات تو لنگڑا ہے لات تو معذور ہے تے اپنے بچیاں نو آندا بدر والے دن او میں بھی جانا ہے بدر چ بچے کہنے لگے ابا لتوں مزور ہے چلیا تیرے کو جاندہ نہیں ایڈا لمحہ سفر ہے تو ایتھے ہی رہ جھگڑا پایا کنہ نا بچیاں نا کہ میں بھی جانا چاہیے بہرحال ادن یہ بیٹے عمر بن جموع دے نام لے کے گئے جدو احد دا اعلان ہویا نا تے عمر بن جموع اپنے بچیاں نو کہندا ہے ہوئے پترو آج میں ضرور جانا ہے باپ تے بیٹیاں دا جھگڑا آپس پہ جاندا ہے یہ جھگڑا چلدا چلدا جگاں دے پیر دی عدالت آ جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کی گل ہے یہ کہندا فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان بنی یریدون ان یحبسونی عن هذا الوجه والخروج معك والله انی لارجو ان اطع بارجتی هذه فی الجنہ آندہ اللہ دے رسول میرے بچے احد دے اندر جان تو منو روک دینے پہ تے میں نہیں جے رکنا
آقا فرماندے نے کی گل ہے اللہ دے رسول اہی تے منڈے کھنڈیا ساڈا خون اجے نواں تے اہی تے لڑاں گے جاواں گے تے انہاں دی ایک لت کمزور ہے ابا جی دی انہاں نو اہی کہنے تسی نہ جاؤ تے اگوں پتہ کی عمر بن جموح کی آندے نے الفاظ نے آندے نے واللہ انی لا ارجو ان آتا آبے آرا جاتی حاضہی فی الجنہ یہ کہندے نے اللہ دی قسم اللہ دے رسول میں اپنے لنگڑے پاننا جنت نو روند کے ہی چھٹاں گا جذبہ ویکھو کنے میں لنگڑاں دے جنت چ جانا ہے اللہ دے رسول اللہ آقا فرمان لگے او یار امر گل لے وے اما انت وقد اذرک اللہ ولا جہاد علیک تیرا عذر معقول ہے تیرے تے جہاد فرض نہیں تے اج کل دا کی آندا ہے لو جی نبی دے جان تو بعد سارے ہی معاذ اللہ مرتد ہو گئے تے 4 ہی مسلمان رہے تے شیعہ دی کتاب ہے رجال کشی او دا صفحہ نمبر ہے 12 او دے اندر لکھیا کہ سارے ہی بدل گئے 4 ہی پکے رہے یہی لکھیا ہے نا او بولو تے صحیح نہ یار یہ شیعہ دی کتاب دے اندر لکھیا ہے کہ 4 پکے رہے تو باقی سارے بدل گئے معاذ اللہ استغفر اللہ ادھر توجہ میرے وال زمزم دا پانی شیخ صاحب پی کے آئے ہو نا شیخ مانت اللہ صاحب نواں حج کر کے آئے اللہ تعالیٰ قبول فرمائے یہ جدو آئے نے تو پہلو منو مل کے آئے گھر میں کہا چلو یہ بھی کام تو چنگا ہی کیتا ہے کیونکہ جدو بندہ نواں ہوندا گناہاں تو بالکل پاک ہوندا ہے جفی پاندا او دے نال بڑا مزہ ہوندا اللہ تعالیٰ تھانوں بھی لے جائے اچھی کہہ دیو آمین اللہ انہاں دا حج قبول کر لے اللہ اکبر اتھوں ہی آرڈر کیتا جی ٹائم لے لو جلسہ کرانا ہے پہلا کام تو بہرحال زمزم دا چشمہ کتھوں چلے ہے بولو مکے چ تو چلیا کتھوں ہے جبریل نے پیر مارے ہے تے زمزم دا چشمہ زمین دے وچوں تے حضرت اسماعیل نے دوویں لتاں چوکے ایویں لتاں ہلاندے نے پے تے اڈیاں اس پانی نو لگیاں کدیاں تو بولو اسماعیل دیاں کدیاں لگیاں اسماعیل دیاں اما ہاجرہ نے ویکھیا پتھر رکھے زم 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 رک جا آقا فرماندے نے اما ہاجرہ زمزم نہ کہندی زمزم پھیل جانا سی لیکن مکے والیاں نے ایک پیپ لین پائی مکے تو لگ کے مدینے تک زمزم دا پانی پہنچان واسطے ہائی لیول دیاں موٹراں لائیاں لیکن وہ موٹراں جیڑیاں نے زمزم دا پانی حرم دی حدود چوں باہر نہیں کر سکتی عبداللہ بن باز شیخ نے کیا تسی اس تو بھی اونچیاں موٹراں لا لو زمزم دا پانی حرم چوں باہر نہیں جانا ٹینکراں دے ذریعے پتہ ساتھیاں نو پہنچایا جاتا پانی مکے بھی اور شہراں چ بھی زمزم دے پانی نو جدوں اسی گھر لے کے اونے آ نا گیلن چ پا کے رکھیا سال گزر گیا 2 سال 3 سال وہ پانی نو جدوں گیلن چوں کڈ کے پینا او دا مزہ بھی اوئے تے رنگ بھی وہ بول دے نہیں رنگ بھی اوہی ہے نا اور جس پانی نو کوٹلی لوہاراں دے باسیو جس پانی نو اڈی نبی دی لگے اس پانی دا رنگ نہیں بدلتا اس پانی دا مزہ نہیں بدلتا اس پانی دا ذائقہ نہیں بدلتا اور جس پانی نو اڈی نبی دی لگے او دا رنگ نہ بدلے ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے وہ کیویں بدل سکتا ہے نعرہ تکبیر اور بولو بدل سکتے تو جے پانی نہیں بدلتا تو جس کپڑے نو نبی دا پسینہ لگ جائے وہ کپڑا اگ چ نہیں سڑدا تو جے صحابی نو نبی دا پسینہ لگے
بولو دے صحیح. جگہ دے پیر فرماندے نے لا تمس النار مسلمان. سن لو حدیث. لا تمس النار مسلمان رانی او رائی مرانی. اور لوگوں اس مسلمان نو کدی اگ نہیں چھوئے گی جنہیں منو ایمان دی حالت دے اندر ویکھیا تے جنہیں میرے ویکھن والے نو ویکھیا. جنہیں ابو بکر نو ویکھیا, جنہیں عمر نو ویکھیا, جنہیں عثمان نو ویکھیا, جنہیں میرے کالے بلال نو ویکھیا. آقا فرماندے نے انہوں بھی جہنم دی اگ نہیں لگے. تو صحابہ دی گل کرنا ہے. صحابہ دیاں دے جیباں چ اللہ دے نبی نے جنت دے ٹکٹ پا دیتے رہے. نالے اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے, شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے, باغ دا پتہ مالی تو لگدا ہے, صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے. اگر صحابی نو ڈائریکٹ برا کہے گا تو نبی پاک نو برا کیا, صحابی نو نہیں. میرے پیغمبر نے تے ہاتھ چک چک کے کیا اللہم اغفر لے اصحابی, اللہ میرے صحابی نو معاف کر دے. اور او صحابہ حضرت عمر بن جموح جاندے نے احد دے میدان چ شہید ہو گئے تے گھروں نکلن لگیاں بڑی پیاری گل کردے نے اپنی زبان دے وچوں آندے نے عرشاں دے مالکا میں تیرے اگے امر دعا پیا کرنا وا اللہم ارزقنی شہادتا فی سبیلک ولا تردنی الی اہلی خائبا. اللہ مینوں اپنے رستے چ شہادت دئی تے مینوں خالی گھر واپس نہ لے آئی. جدو عمر بن جموح دی شہادت ہوئی نا تے آقا فرماندے نے اپنے باپ دی میت نو لے کے آؤ مدینے چ. اونٹ لے کے نا عمر بن جموح دے بچے گئے باپ دی میت نو لین واسطے. جدو میت نو اونٹ تے لدیا نا تے اونٹ مدینے وال ٹور دے نے, مدینے والا آوندا ہی نہیں. آقا فرمان لگے صحابہ کہندے نے دے بیٹے اللہ دے رسول اونٹ مدینے وال نہیں آوندا. فرمایا تھوڑے باپ نے کوئی گھروں نکلن لگیا دعا تے نہیں سی کیتی؟ اے اللہ دے رسول سانو تے نہیں پتا, امی نو پتا ہوئے گا. فرمایا اپنی ماں نو پوچھو. ماں نو پوچھیا تے عمر بن جموح دی بیوی کہندی ہے اللہ دے رسول جدو این نکل رہا سی اینے دہلیز تے کھلو کے کیا سی اللہ مینوں اپنے اہل دے اندر واپس نہ لے آئی. تے آقا علیہ السلام کی فرماندے نے سن لو والذی نفسی بیدہ محمد صلی اللہ علیہ وآلہ لوگوں منو اس ذات دی قسم ہے جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے لقد رأیتو یاتو فی الجنت بے آراجتے ہی میں محمد پیاوے ناوا عمر بن جموح جنت دے اندر لنگراندہ ہی جا رہا ہے. سنن الکبرى للبیہقی اسد الخابہ جلد نمبر 4 صفحہ نمبر 196 عربی جلد. آقا فرماتے نے میں اپنی آنکھاں نہ وینا کہ میرا عمر بن جموح جنت دے اندر لنگراندہ ہی جان دیا. جاندہ کوئی کالے دل والا بات کہہ کے لو جی وہ بدل گئے سن. اللہ میری توبہ. آؤ ایک اور نبی دا صحابی بیٹھے ہیں ایدہ نا کی حضرت سعد بن ابی وقاص تے حضرت عبداللہ بن جہش. عبداللہ بن جہش کون سی؟ میرے نبی دا سالہ بھی سی. تے دوویں صحابی بیٹھے ہیں. ایک آندہ یار دعا میں پہلو کرانگا تو آمین آکی, تو دعا کری آمین میں کمانگا. اللہ اکبر. حضرت سعد بن ابی وقاص دعا کر دینے اللہم اذا لقیت العدو
غدن فلکنی رجلا شدیدا باسو شدیدا حردو فقتلو فیکا. حضرت سعد آندے نے اللہ کل میدان آئے حرب و ضرب دا میدان آئے تے میں لڑا میرے سامنے او بندہ ہے جڑا بڑا جنگجو ہے میں او دے نال لڑاؤں میرے نال لڑے تے میں انہوں جہنم رسید کر دواں. اللہ اکبر کبیرہ. قیامت دا دن ہوئے تے اللہ جی تسی پوچھو فلانے بندے نو کیوں ماریا سی تے میں آکھا اللہ تھوڑے رستے دے اندر تھوڑی وجہ تو ماریا سی تھوڑی وجہ تو اللہ کفر تے شرک دی جنگ سی. تے حضرت عبداللہ بن جاش کی آندے نے قال عبداللہ اللہم ارزقنی رجلا غدا شدیدا بأسه شدیدا حردو اقاتلہ فیکا ویقاتلنی ثم یقتلنی ویاخذنی فجدو انفی واذنی یا عبداللہ فیما جدی انفک واذناک فاقول فیک وفی رسولک. حضرت عبداللہ بن جاش نے اللہ منو بھی شہادت دی موت دئی لیکن میں ایسے جنگجو آدمی دے سامنے آوا میں او دے نال لڑاؤں میرے نال لڑے پھر منو وہ مار دے میرے کان بھی کٹے تے میرا نک بھی کٹے تے قیامت نو پوچھے عبداللہ تو نک کان کیوں کٹوا کے آیا تے میں کہا اللہ تیرے واسطے تیرے رسول واسطے. دیکھو تو صرف کربلا دے شہیداں دی گل کرنا ہے میں تینوں اسلام دے تاریخ دے شہداء دی بات سنا رہے تے اللہ جی تسی کہو کالا صدقتا اوے عبداللہ تو سچ کہہ رہے ہیں. اللہ اکبر. تے حضرت سعد بن ابی وقاص آندے نے پھر میں منظر دیکھیا کیویں فرمایا فَلَقَدْ رَأَيْتُهُ آخِرُ النَّهَارِ وَإِنَّ أَنْفَهُ وَأُذُنَيْهِ مُعَلَّقَانِ فِي خَيْطٍ. دینا کیا ایک پہاڑ دے اوتے ایک دھاگا لمکیا ہے اس دھاگے دے اندر عبداللہ دے کان بھی ٹنگے نے تے نک بھی ٹنگیا ہے. میں کہا عبداللہ میرے نام نمبر لے گئے او یارو اے جڑے شہید نے ایک پاسے نظر پھیرنا حضرت امیر حمزہ قید رضی اللہ تعالی ہے نے نا جنہ دے کان بھی کٹے گئے اکھاں کڈیاں گئیاں نک کٹ دیتا گیا ہے زبان کٹ دیتی گئی ہے. اے ہتھاں دے جڑے پورے نے نا انہاں نو کٹ کے تے ایک دھاگے چ پرو دیتا گیا ہے کلیجہ کٹ کے چبایا گیا ہے. پیر کٹے گئے نے پیراں دیاں انگلاں بھی وڈیاں گئیاں نے. جگاں دے پیر نو پتہ چلدا ہے تے میرے پیر دیاں اکھاں دے وچوں آنسو آ جاندے نے. آقا فرماندے نے لوگو سن لو قیامت تک جننے شہید نے انہاں دا سردار میرا چچا حمزہ ہوئے گا. ویکھ لا جنوں سید الشہداء دا لقب زبان نبوت چوں ملیا سید الشہداء کون ہے اونچی بولو حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ. اینا دی پین حضرت صفیہ میرے نبی دی پھپھی ہے آ رہی میں جگہ میں پیر روندیاں روندیاں اللہ اکبر. زبیر بن عوام نو کہیں دے میں آندے نا زبیر جا جا کے پھپھی نو روک دے او دے کولوں ویر دا لاشا ویکھ کے جریا نہیں جانا کیوں اینا پینا دے دل بڑے تھوڑے ہوندے نے. حضرت زبیر نے آن کے حضرت بی بی صفیہ نو روکیا جگہ دے پیر نے فرمایا پتیجے محمد منو تو بے صبران دے وچوں نہیں پائے گا میں تے صبر ہی کراں گی. حضرت صفیہ ہوندیاں نے ویر دی لاش تے میت نو ویکھیا تے اوتے کھلو کے روندیاں نے تے واہ ویلا نہیں کیتا وال نہیں نوچے رخسار نہیں پٹے بے صبری دا عالم تے مظاہرہ نہیں کیتا بلکہ کیے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ. نہیں نوچے رخسار نہیں پٹے بے صبری دا عالم تے مظاہرہ نہیں کیتا
بلکہ کیے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ ویکھ لے ایمان والیاں دا کم پٹنا نہیں صبر کرنا ہے، اوچی بول صبر تے شہیداں تے پٹی دا نہیں، رخسار نہیں پٹی دے۔ اے نہج البلاغہ پڑھاؤ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے جیڑا پٹ دے او دے زندگی دے عمل 1153 سے او دے زندگی دے عمل ہی تباہ و برباد ہو جاندے نے۔ چل میری نہ من، اپنے مشکل کشا دی من لے، اوچی بولو اپنے مشکل کشا دی من لے، میری نہ من۔ تیری کتاب نہج البلاغہ اے میرے ہاتھ دے اندر ہے، عربی چ لکھی ہے، فارسی دے دا ترجمہ کیتا گیا ہے۔ حضرت علی کہتے ہیں قال علیہ السلام ینزل الصبر علی قدر المصیبت ومن ضرب علی فاخذہ عند مصیبت حبط اجرہ۔ جیڑا بندہ مصیبت دے وقت پٹیا، اپنے رخسار پٹے، وال نوچے، بے صبری دا انہیں مظاہرہ کیتا ہے، حبط اجرہ۔ اللہ دی حقیقت دے اندر اگر میں جاواں نا تے کربلا محض ایک افسانہ ہے، یہ دا حقیقت نہ کوئی تعلق نہیں۔ توجہ ادھر میرے وال، واقعہ کربلا 61 ہجری دے اندر ہویا ہے۔ کنی ہجری چ؟ او بولو 61 ہجری دے اندر حضرت حسن حضرت حسین انہاں دی شان تے مقام مسلم ہے۔ اسی حضرت حسن دی عظمت مننے ہاں، حسین دی عظمت مننے ہاں۔ حضرت حسین یا حسن نبی علیہ السلام نے نا اپنے کندھیاں تے اٹھایا تے حضرت ابو بکر صدیق آندے نے پتر تیری سواری کنی سونی ہے؟ آقا فرماندے نے سواری بھی سونی ہے، جڑا سوار ہے او کنا سونا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ لوگو حسن تے حسین جنتیاں دے سردار ہون گے۔ سردیاں دے کی جنتیاں دے کی ہون گے؟ اوچی بولو۔ ایک دن جگاں دے پیر خطبہ ارشاد فرما رہے نے تے ایسرا صحابہ دا جمع غفیر جمع تے حضرت حسن تے حسین دوویں نواسے آ رہے نے، عمرہ چھوٹیاں چھوٹیاں نے، سرخ رنگ دے جبے پائے نے، اے جبے پیراں دے اندر اڑ دے نے، کدی سجے ڈگ دے نے، کدی کھبے ڈگ دے نے، کدی اگے ڈگ دے نے، کدی پیچھے ڈگ دے نے۔ جگاں دے پیر نے جمعہ پڑھا دیا، آپ ممبر تو تھلے اترے، ایک نو چوک کے سجے موڈے نال لا لیا، ایک نو چوک کے کھبے موڈے نال لا لیا تے ممبر تے چڑھ کے آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ۔ وہ لوگوں مال تے اولاد فتنہ ہے۔ ویکھ لے کنی حیثیت، جگاں دے پیر سجدے چ جان، حسن تے حسین نبی دی قبر تے چڑھ جان، آقا سجدیوں اٹھدے ہی نہیں۔ اینا پیار ہے نبی نو، اینا نواسیاں دے نال۔ تے ایک نواسا اور بھی ایسی جدا نام ہے حضرت علی بولو حضرت جن نبی دے کندھیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن۔ پتا جی علی کون ہے؟ حضرت علی دا سالا ہے۔ ہن تہاں کہنا ہے کیویں؟ حضرت علی دے گھر حضرت فاطمہ سن نا، فاطمہ دنیا تو رحلت فرمان لگیاں، فاطمہ کہن لگیاں علی، حضرت علی آندے نے فاطمہ تیرے ورگی سلیقہ شوہر تابعہ دار بیوی منو نہیں ملنی۔ حضرت فاطمہ آندیاں نے عورت میں دس دینی ہے تے میرے تو بعد نکاح تسی کر لیا جے۔ فرمایا فاطمہ وہ کون ہے؟ فرمایا میرے وانگو خدمت کرے گی، میری اوصاف دی مالک۔ فرمایا کون؟ فرمایا او دا نام ہے امامہ۔ تے امامہ کون ہے؟ میری بڑی بہن زینب دی بیٹی۔ زینب دے خاوند دا نام کی سی؟ ابو العاص۔
حضرت علی نے دوسری شادی امامہ نہ کی تھی، زینب دی بیٹی نبی دی نواسی دے نال۔ اگر پیغمبر دی بیٹی ایک سی، 10 علی دی دوجی بیوی امامہ کون سی؟ اور گل دی سمجھ آ رہی ہے کہ کوئی لوکاں دی نظراں دی گھٹا پایا جاندا ہے؟ لو جی علی دی تے عظمت ہی بڑی ہے، علی نے تے نبی دے کندھیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن۔ اوے اے علی حضرت علی نہیں سن، اے علی نبی دا نواسا سی تے پیغمبر دے کندھیاں تے سجدے جایا اکثر کھیڑدا ہوندا سی۔ ابو العاص دا پتر سی۔ ابو العاص کون ہے؟ جڑا بدر دے قیدیاں دے اندر گرفتار قیدی بن کے مدینے چ آیا، جنوں چھڑان دے وچ زینب نے اپنا ہار بھیجیا سی، اور فتح مکہ تو بعد ابو العاص مسلمان ہویا۔ تو گل دی سمجھ آن ڈئی جے کوئی نہ؟ اس واسطے دوستو آؤ، حقیقت یا اوروں سے سنا تم نے، اوروں سے کہا تم نے، کچھ ہم سے سنا ہوتا، کچھ ہم سے کہا ہوتا۔ حقیقت میں لوگ حدیث علماء اہل حدیث حافظ یوسف مسروری صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث۔ جگہ دے پیر نے حسن تے حسین نو اپنے دو پھول کیا، ہما ریحانی ابی فی الدنیا، وہ لوگوں دنیا دی اندر میرے دو پھول نے، ایک حسن تے ایک حسین رضی اللہ تعالی عنہما۔ ویکھ لینا 61 ہجری دی اندر اے واقعہ کربلا پیش آیا ہے۔ دنیا دی اندر سب تو پہلی کتاب 100 سال تو بعد، یعنی 161 ہجری دے اندر جیڑی کتاب کربلا دے موضوع دے اتے لکھی گئی ہے، او دا نام ہے مقتل حسین۔ اینو لکھن والا کون ہے؟ او دا نام ہے لوط بن یحییٰ ابو محنس۔ اے تسی چپ نہیں کر دے؟ او دا نام کی ہے ابو لوط بن یحییٰ ابو محنس، نا یاد کر لو، لوط بن یحییٰ ابو محنس، جن نے پہلی کتاب 161 ہجری دے اندر کربلا دے موضوع تے لکھی، یعنی مقتل حسین تے پہلی کتاب۔ اور اے دے متعلق اے اپنے دور دا سب تو جھوٹا آدمی سی۔ امام ابن جریر نے تاریخ طبری شیعہ دی کتاب ہے، وہ دے اندر انہیں لکھیا امام ابن جریر نے کہ میں لوط بن یحییٰ ابو محنس دے کولوں 587 روایتاں درج کیتیاں نے، لیکن میری تحقیق دے مطابق اے دے جنہ جھوٹا آدمی کائنات چ ہے ہی کوئی نہیں۔ پورے کربلا دا اے جئی کوئی مصنف، یعنی کہ راوی جدے کولو پورے کربلا دا افسانہ پیش کیتا جاندہ، وہ بھی پرلے درجے دا جھوٹا، یعنی کربلا دا واقعہ بیان کرن والا شیعہ راوی ہوئے گا، شیعہ تے او لوط بن یحییٰ ابو محنس ہوئے گا، جنہیں پہلی کتاب۔ اور تاریخ طبری مقدمہ جلد نمبر 1، حوالہ نوٹ کرو، کسے تک پہنچاؤ، انہوں کہو دا رد کرے۔ اور واقعہ دے 100 سال بعد ایک کتاب لکھی گئی۔ ہن ذرا غور کرنا، میں جڑی گل کر رہا واقعہ کربو بلا کتھوں شروع ہویا پتا جے؟ انہاں دیاں کتاباں چ لکھیا نا کہ مسلم بن کہ 12,000 کھاتا ہے، انہاں دیاں کتاباں چ لکھیا، ساڈیاں ہی تے نہیں نا لکھیا، او بولو تے صحیح بھئی حضرت حسین نو کنا کھاتا ہے؟ کوفی شیعہ نے کنا خط بھیجیا ہے؟ 12,000 خط بھیجیا۔ جلاء العیون جلد 2 صفحہ نمبر 190 تے ملا باقر مجلسی نے لکھیا، کتاب تیری، حوالہ تیرا، چھپان والا تو، لیکن زبان میری، انہی کے مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی، انہی کی محفل سنوارتا ہوں، چراغ میرا ہے رات ان کی۔ نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ، نعرہ صحابہ،
12,000 خط کنا لکھیا؟ کوفیاں نے، کوفی شیعہ نے، ٹھیک ہے؟ کتاب تیری جلاء العیون دے اندر لکھیا ہے۔ مسلم بن عقیل دا ساتھ بھی کنا چھڑیا ہے؟ یہ بھی تیری کتاب جلاء العیون چی لکھیا ہے۔ مسلم بن عقیل کون سی؟ جنہوں حضرت حسین نے اپنا سفیر بنا کے بھیجیا، خط چو آ رہے سن، انہاں کیا کوفے دے حالات دا جائزہ تے لو، اور ایک کوفی ایسے، انہاں کوفیاں نے حضرت علی نو شہید کیتا ہے، انہاں کوفیاں نے حضرت حسن نو زہر دیتا ہے، انہاں کوفیاں نے حضرت حسین نو بھی شہید کیتا ہے۔ کوفی لا یوفی، انہاں جو وفا نہیں ہو سکتی۔ حضرت عبداللہ بن عمر کو آئے نا کوفی، اے جی احرام دی حالت مکھی مارنی جائز؟ کہنے لگے ہوئے مکھی دا مسئلہ پوچھن واسطے آ گئے ہو، جدو نبی دے نواسے نو تہاں نجائز شہید کیتا سی، وہ مسئلہ تھانوں یاد نہیں؟ آج تھانوں مکھی دا مسئلہ یاد آ گیا۔ حقیقت ایام حضرت حسین 12,000 خط آن تو بعد منتہی الامال ایک کتاب ہے شیعہ دی، وہ دے اندر لکھیا کہ حضرت حسین مکے جو روانہ ہوئے، اور حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ، یہ تھانوں پتہ مکے جو دمشق جڑا سفر ہے کوفے دا، یہ 1000 میل بنتا ہے، 1000۔ تو کہیں دینے جی حضرت حسین نے اپنا ایک قاصد بھی بھیجیا، ایویں ہی ہے نا، قاصد روانہ کیتا، کہیں دینے کہ نہیں بولو دے صحیح یار، قاصد دا رولا پیار رہندا کہ نہیں؟ قاصد گیا براستہ دمشق، مکے تو دمشق جڑا 1280 میل ہے، میل کلومیٹر نہیں، میل، تے دمشق تو جڑا نا کربلا وہ 440 میل ہے، یہ 1720 میل دا سفر بنتا ہے۔ تو حضرت حسین مکیوں نکل کے ڈائریکٹ کربلا گئے نے، 1000 میل بنتا ہے۔ ہن دسو قاصد پہلو گیا، حسین پہلو گئے نے؟ بولتے چھڑو یار، حضرت حسین قید رضی اللہ تعالی، حضرت حسین جدو اتھے پہنچے نے نا، حضرت حسین بن علی یہ کہندے نے لو جی حضرت حسین دا اتھے پانی بند کر دیتا گیا، یہ کہندے نے کہ نہیں بولو، حضرت حسین دا کربلا چ کنے دن پانی بند رہا؟ 3 دن۔ میں کیا 1-2 منٹ واسطے میں گل کر لگا، یہ دا 3 دن پانی بند کرنا ہے، تے اے دے واسطے ٹی وی بھی کھلا ہے، اخبارات کھلے نے، ریڈیو کھلے نے، 9-10 محرم دی چھٹی کیتی جا رہی ہے، تے او دن وڈا مظلوم کون ہے جدا مدینے چ 40 دن پانی بند کر دیتا گیا؟ او دا کی قصور ہے جنوں 40 دن پانی نہیں ملیا؟ او کنویں جڑا حضرت عثمان نے اپنی ذاتی جیب دے وچوں خرید کے مسلماناں واسطے وقف کیتا سی، اس کنویں دا پانی حضرت عثمان دے اوتے بند کر دیتا گیا۔ تو کہنا اے دے نال وڈا مظلوم نہیں، لیکن کربلا دے اندر حضرت حسین اپنے ساتھیاں سمیت 8 محرم نو پہنچ نے۔ کنی محرم نو؟ اچھی بولو۔ 8 نو پہنچے، 8 9 تے 10 نو کو شہادت ہوئی ہے نا، وہ بولو۔ یہ 3 دن تے پہلے نمبر تے بندے ہی نہیں، ٹھیک ہے نا، 3 دن۔ لیکن تیری کتاب چ لکھیا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، جلاء العیون صفحہ نمبر 227 ہے، جلد نمبر 2 میں حضرت حسین اپنے ساتھیاں نو آندے نے پانی پیو بھی، اے آخری توشہ تھوڑا، تے وضو بھی کرو تے غسل بھی کرو، اور وضو تے غسل واسطے پین واسطے پانی لب گیا، تو آنا بند ہے۔ چل اپنی کتاب جلاء العیون ملا باقر مجلسی دی مان لا، اپنی من ساڈی نہ من، پر ساڈی خوش نصیبی اے وے، بد نصیبی کہاں گا، بد نصیبی اے وے کتاباں تیریاں نے پڑھنیاں سانو پینیاں نے۔ سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا، ہولے ہولے قدم ٹکایا کر، تو گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ سونیاں چالاں والیا
ਹੌਲੇ ਹੌਲੇ ਕਦਮ ਟਕਾਇਆ ਕਰ ਤੂੰ ਗੋਦ ਮੇਰੀ ਵਿੱਚ ਖੇਡ ਲੈ ਬਾਹਰ ਨਾ ਖੇਡਣ ਜਾਇਆ ਕਰ ਇਹ हजरत हलीमा दी मुहब्बत है जो नबी अलैहिस्सलातु वस्सलाम चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे खैर दी काली कमली ओढ़ के अपना मुखड़ा लुकाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर न खेडन जाया कर खुद सोने नू सुरमा पावे नाले ए फरमावे माजाग दे नैना वालिया ना इना सुरमा पाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर सोना ए मन मोना ए चन्न भी तेरा खड़ाउना है।